الحمد لله الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد وصل على بلد محمد في البلاد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قال النبي صلى الله عليه وسلم من صلى علي مرة صلى الله عليه 10 صلوات وحطت عنه 10 خطيئات ورفعت له 10 درجات صدق اللہ مولانا العظیم الہی جلد دکھلا دے مدینہ کیسی بستی ہے الہی جلد دکھلا دے مدینہ کیسی بستی ہے جہاں ہر وقت تیری رحمت ہی رحمت برستی ہے فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے زمیں بولی کہ مجھ پر طور ہے مکہ مدینہ ہے فلک بولا کہ مجھ پر شاہ لولاک آیا تھا زمیں بولی کہ پہلے اس نے قدم مجھ پر ٹکایا تھا فلک بولا کہ مجھ سے ابر رحمت بھی برستا ہے زمیں بولی کہ تو تربت محمد کو ترستا ہے بے شک اللہ تعالی اور اس دے ملائکہ نبی صلی اللہ علیہ وسلم تے درود پڑھ دیں اے ایمان والیو تسی بھی مصطفیٰ کریم دی ذات تے درود و سلام پڑھیا کرو میرے محبوب نے ارشاد فرمایا کہ جس نے میرے تے ایک واری درود پڑھیا اللہ دیاں 10 رحمتاں اس نو عطا ہوئیاں درود ایک واری پڑھیا 10 غلطیاں معاف ہو گئیاں درود ایک واری پڑھیا رفعت لہو 10 درجات اللہ نے او دے 10 درجے بلند کر دیتے یعنی
ایمان والا جدوں ایک واری درود پڑھدا ہے مصطفیٰ دی ذات تے، اس نوں 30 فائدے حاصل ہوندے، 10 نیکیاں مل گئیاں، 10 گناہ معاف ہو گئے اور 10 درجے بلند ہو گئے۔ تین گلاں سمجھنیاں کہ رب دا درود کی ہے، فرشتیاں دا درود کی ہے، تے مصطفیٰ کریم تے ایمان والیاں دا درود کی ہے۔ رب دا درود روح المعانی دے مصنف حضرت علامہ محمود آلوسی رحمت اللہ علیہ لکھ دن کہ رب دا درود ہے جے قاضی ثناء اللہ صاحب رحمت اللہ علیہ لکھ دن کہ رب دا درود ہے جے امام بخاری رحمت اللہ علیہ لکھ دن کہ رب دا درود ہے جے کہ حضرت کعب رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندن کہ اللہ تعالی فرشتیاں دے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دیاں شاناں دا تذکرہ کردا ہے، اور فرشتے خوش ہو کے کملی والے واسطے درجات دی بلندی دی دعا کر دیں۔ عجیب حیرت ہے کہ زبان رب دی ہے، اس نبی دیاں عظمتاں کس قدر اعلیٰ نے جیدہ ثنا خان خود رب ذوالجلال ہے۔ قرآن کریم دے اندر رب دے درود دے مختلف انداز نظر آندے کہ اللہ رب العزت اس طرح درود پڑھ دیں، الم نشرح لک صدرک، توجہ کر کملی والیا اسی تیرا شرح صدر کر دیتا، ووضعنا عنک وزرک اسی تیرے تو بوجھ ہٹا دیتا، الذی انقض ظہرک جس دی وجہ دے نال جناب دی کمر چکی جا رہی سی، ورفعنا لک ذکرک کملی والیا اسی تیرے ذکر نو بلند کر دیتا۔ اللہ کس طرح بلند کر دیتا؟ سن رب دا درود کیے، اللہ فرماندے نے اذا ذکرت ذکرت معی، جتھے جتھے میرا ذکر ہوئے گا سونیا اوتھے اوتھے تیرا ذکر بھی ہوئے گا۔ مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، عرشہ تو لے کے فرشہ تک، آدم تو لے کے قیامت دے دن تک محمد میں تیرے نام دے ڈنکے 4 دانگے عالم دے اندر بجا دیتے۔ فرمایا تیری امت کلمہ پڑھے گی، پہلے میرا ذکر کرے گی پھر تیرا ذکر کرے گی۔ فرمایا کملی والیا ویکھ تیرا رب کیویں تیرے تے درود پڑھدا ہے۔ جس ویلے تیری امت اذان پڑھے گی پہلے میرا ذکر کرے گی پھر تیرا ذکر کرے گی، اقامت پڑھے گی پہلے میرا ذکر کرے گی پھر تیرا ذکر کرے گی۔ کملی والیا
جس ویلے تیری امت نماز پڑھے گی، فجر ہوے، ظہر ہوے، عصر ہوے، مغرب عشاء ہوے، تہجد ہوے، اشراق ہوے، چاشت ہوے، اوابین ہوے، سبحان اللہ، نماز عید الفطر ہوے، عید الاضحیٰ ہوے، سورج گرہن دی نماز ہوے، چاند گرہن دی نماز ہوے، فرمایا جنازے تک دی نماز کیوں نہ ہوے، پہلے میرا ذکر کرے گی، میرے ذکر نو حمد کہندے نے، مصطفیٰ تیرے ذکر نو درود کہندے نے، فرمایا پھر تیرا ذکر کرے گی، تیرے تے درود پڑے گی، سبحان اللہ۔ اس واسطے کہ اللہ والا ایدیاں اس سمندر نو اس طرح کوزے دے اندر بند کر دے، کی کہندا ہے کہ سونیا ہر جگہ تے تیرے اسی ڈنکے بجا دیتے ہیں، اور جڑے تینوں تے تیرے ذکر نو مٹانا چاہتے ہیں، فرمایا کن کھول کے سن لیں، ان شانی آقا هو الابتر، کہ کملی والے جڑے تینوں مٹانا چاہتے ہیں وہ آپ مٹ جان گے، تیرا تذکرہ ختم نہیں ہوئے گا۔ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون، فرمایا کہ کملی والے ایک خاکے بنا لین، میرے محبوب بکواساں کر لین، تیرے خلاف جو بھی حربہ تدبیر اختیار کر لین، جس طرح بھی چاہ تیری اس شان نو مٹان دیا کوششاں کر دے رہن، لیطفئوا نور اللہ بافواہہم، اے جدہ میں مٹانا چان مٹا نہیں سکدے، واللہ متم نورہ ولو کرہ الکافرون، فرمایا کہ کافر جڑیاں بھی تدبیراں کر لین، رب محمد دی روشنی نو عام کرے گا۔ نور خدا ہے، کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، اے جنہ زور لگتا ہے ظالم و لالو، لیکن میں مصطفیٰ دا فیض اور کملی والے دی روشنی ہر کچے پکے گھر تک پہنچا کے رکھنی، یہ جے رب دا درود، کتے کہندا ہے یا ایھا المزمل، رب دا درود، یا ایھا المدثر، رب دا درود، وما ارسلناک الا رحمتا للعالمین، اے رب دا درود ہے، سبحان اللہ۔ کہتے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی، رب درود پہ پڑھ دے، کہتے کہ لعمرک انہم لفی سکرتہم یعمہون، اے مصطفیٰ مینوں تیری حیاتی دی قسم، کہتے رب درود پہ پڑھ دے، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، الف لام تو لے کے والناس تک پورے قرآن دے اندر اللہ کی طرف فرما رہے ہیں، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، اللہ قدم قدم تے میرے مصطفیٰ دیاں ہر صورت دے اندر رکوعاں دے رکوع اللہ، آیات دے اندر اللہ کملی والے تے درود پیا پڑھ دے، کملی والے دیاں ثنا خوانیاں پیا کر دے، اور کہندے کملی والے میں تیرا اتنا بڑا ثنا خوانا، جتھے میرا ذکر آئے گا نال تیرا ذکر بھی آئے گا۔ اس واسطے آکھیا جاندہ ہے نا کہ ازانا
وچ نمازاں وچ دروداں وچ سلاماں وچ اذاناں وچ نمازاں وچ دروداں وچ سلاماں وچ سوہنیا سوہنیا ہر طرف گونجن ترانے سارے تیرے نے سوہنیا ہر طرف گونجن ترانے سارے تیرے نے عرشاں والے فرشاں والے دیوانے سارے تیرے نے سبحان اللہ قربانی آ رہی ہے نا ایک ہے امت نو حضور نال کتنا پیار ہے ایک اے ہے کہ حضور نو امت نال کتنا پیار ہے سبحان اللہ حضرت انس فرماتے ہیں کہ حضور ہر سال 2 مینڈے قربانی دے ذبح کرتے سن پہلے جانور دے گلے تے چھری رکھ کے کی فرماندے سن اللہم باسمک اللہ اے تیرے نام دی قربانی ہے تیرے نام دا چھترا ہے تیرے نام دا بکرا ہے تیرے نام دا اونٹ ہے تیرے نام دا بڑا جانور ہے جانور بھی تیرا ہے تے نام بھی بولو نا جانور بھی تیرا ہے تے نام بھی تیرا ہے یہ کسی بابے دا بنایا نہیں یہ کسی غیر دا بنایا نہیں مصطفیٰ نے ساری زندگی کسی غیر دے نام دا چڑھایا نہیں تو سرکار دا امتی ہے تیریاں اپنیاں مرضیاں نے ہر گل نو فرقہ واریت چ نہ لیا کر جب تک حضور دے عمل تے نہیں آئے گا دنیا اور آخرت دی راہ نجات نہیں ملے گی جیڑا چاہتا ہے نا ہدایت ملے انہوں مصطفیٰ دے قدمہ چ آنا پائے گا حضور کی فرمانے تیرے نام دا ہے اور دوسرے جانور نو ذبح کر کے کی کہندے سن اللہم باسمک اللہ یہ دعا بھی تیرے نام دا ہے من غربائی امتی میرے ہونا امت دے غریبہ والو جڑے قربانی نہیں دے سکتے میں مصطفیٰ دے رہے ہیں سبحان اللہ اسے واسطے اللہ والا کی کہہ رہا ہے امیراں نال ہر کوئی محبت کردہ لوگو غریباں نال محبوبہ غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے غریباں نال محبوبہ یارانے سارے سبحان اللہ اے جے رب دا درود مصطفیٰ دیاں ثنا خانیاں کرنا تے فرشتیاں دا درود کیے ربا مصطفیٰ نو صوفیاء نالو اچا کر دے خوش ہوندے نا اللہ دی زبان تو سن کے اللہ محمد نو علماء تو اچا کر دے اصفیاء تو اچا کر دے اتقیاء تو اچا کر دے اللہ اس نو جبرائیل میکائیل اسرافیل اسرائیل تو اچا کر دے چند سورج ستارے نالو اچا کر دے اللہ انہا اچا کر دے کہ اس تو اچا صرف تو ہوئے باقی سب تو اے اچا ہوئے سبحان اللہ ایدے تو اچا صرف تو ہوئے باقی یہ ساریاں تو اچا ہو جائے سبحان اللہ نہیں کہنا اے فرشتیاں دا درود ہے ایک صحابی حضور نو کہنے لگا یا رسول اللہ سلام تے سانو آ گیا ہے
کہ تسی انج فرمایا ہے کہ نماز بیٹھ کے پڑھیا کرو، سلام نبی دا دسیا ہویا سلام بیٹھ کے پڑھیا جاندہ ہے، کھڑو کے نہیں پڑھیا جاندہ ہے۔ اتحیات دی شکل چ السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، حضور نے دسیا ہویا سلام جیڑی بھی نماز ہے او دے قادے دے اندر اتحیات کعبے وال منہ کر کے دو زانو ادب دے نال بیٹھ کے پڑھیا جاندہ ہے، کھڑے ہو کے پڑھن دا کوئی تصور نہیں۔ میں تے جس ویلے دیکھیا کہ اللہ نے جدو درود و سلام دا حکم دیتا، میں ویکھیا کہ صدیق سلام پڑھ دے بیٹھ کے، عمر سلام پڑھے بیٹھ کے، عثمان سلام پڑھے بیٹھ کے، علی سلام پڑھے بیٹھ کے، سبحان اللہ تابعین دی جماعت سلام پڑھے بیٹھ کے پڑھے، مصطفیٰ دے نواسے حسن و حسین سلام پڑھن بیٹھ کے، مصطفیٰ کریم دے برادر نسبتی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سلام پڑھن بیٹھ کے پڑھن۔ میں پارا امامہ نو دیکھا، امام تقی، امام نقی، امام حسن اور دیگر ائمہ، امام زین العابدین سارے بیٹھ کے سلام پڑھ دیں۔ میں دیکھیا امام ابو حنیفہ، امام احمد ابن حنبل، امام شافعی رحمت اللہ علیہ اور امام مالک رحمت اللہ علیہ، اے چاروں ائمہ اہل سنت والجماعت اے بھی بیٹھ کے سلام پڑھ دیں۔ میں پاک پتن والے فرید نو دیکھدا بیٹھ کے سلام پڑھے، لاہور والے علی حجویری نو دیکھدا بیٹھ کے سلام پڑھے، ملتان دے اندر بہاء الحق زکریا نو دیکھدا اور اسی طرح حضرت شیخ عبد القادر جیلانی نو دیکھدا، اسی طرح امام بخاری، ترمذی، نسائی، ابن ماجہ نو دیکھدا۔ یہ جتنے بھی مصطفیٰ تے سلام پڑھن والے نے سارے ہی بیٹھ کے پڑھ دیں۔ سارے ہی سلام کس طرح پڑھ دیں بولو؟ بیٹھ کے سلام پڑھ دیں۔ کملی والے نے طریقہ بھی سلام دا دسیا تے انداز بھی سلام دا عطا فرمایا کہ پڑھنا کتنا ہے، اور پھر درود دا طریقہ بھی دسیا۔ فرمایا قولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحان اللہ۔ فرمایا انج کہنا ہے، اپنا درود اللہ دے سپرد کرنا ہے، اپنا درود خدا دے حوالے کرنا ہے، ہوا دے حوالے، توجہ کرنا ذرا، خدا ہو رہے تے ہوا ہو رہے۔ اللہ دے نبی دی تعلیم کیے، اللہم اپنا درود خدا دے حوالے کرنا ہے، اور کی کہنا ہے کما صلیتا علی ابراہیم وعلی آل ابراہیم۔ فرمایا جدو میں محمد تے درود پڑھنا ہے او دے اندر میرا نام بھی آوے، میری آل دا نام بھی آوے۔ آل کہندے نے خاندان نو، آل کہندے نے اہل بیت نو۔ سبحان اللہ۔ جہے خاندان دے اندر مصطفیٰ دیاں بیویاں شامل نہیں، جہے اندر مصطفیٰ دے بیٹے شامل نہیں، جہے اندر مصطفیٰ دیاں بیٹیاں شامل نہیں، او درود نہیں۔ اس واسطے کی کیا گیا آل محمد۔ آل محمد دا کی مانا؟ اللہ عائشہ تے بھی رحمتہ دا نزول فرما، آل محمد دا مانا خدیجہ تے رحمتہ دا نزول فرما، آل محمد دا مانا جویریہ تے رحمتہ دا نزول فرما، آل محمد دا مانا سبحان اللہ العظیم بن گئے
اللہ زینب بنت جہش تے اپنی رحمتاں دا نزول فرما، محمد دیاں 11 ازواج مطہرات تے رحمتاں دا نزول فرما، کملی والے دے ابراہیم تے، کملی والے دے طیب و طاہر و قاسم تے اللہ رحمتاں دا نزول فرما، کملی والے دی بیٹی زینب تے، کملی والے دی بیٹی رقیہ تے، کملی والے دی بیٹی کلثوم تے، کملی والے دی بیٹی فاطمہ الزہرا تے رحمتاں دا نزول فرما، سبحان اللہ کہی جائے، رحمتاں دا نزول فرما، کملی والے دے نواسے حسن تے رحمتاں دا نزول فرما، حسین تے رحمتاں دا نزول فرما، اور محسن تے رحمتاں دا نزول فرما۔ جس ویلے آل محمد دا ذکر آئے گا ازواج او دے اندر شامل نے، جس ویلے آل محمد دا ذکر آئے گا کملی والے دے بیٹے شامل نے، محمد دیاں بیٹیاں تے نواسے بھی شامل نے، سبحان اللہ۔ انہوں نے ہر شاہی کٹ دیتی، ایک کہندے نے صلی علی شفیعنا، صلی علی محمد، نہ ذکر ابراہیم ہے نہ آل ابراہیم ہے نہ ذکر آل محمد ہے، انہوں نے ہر شے تو پاک کر دیتا، صلی علی شفیعنا، صلی علی محمد بس۔ درود اوہی دروداں دا سردار ہے جیڑا کملی والے نے خود بھی پڑھیا، صحابہ نو بھی سکھایا، اور اس نو نماز دا حصہ بنایا، اور قیامت تک ساری امت نو اس درود تے لگا دیتا کہ جدو میرے تے درود پڑھنا ہے تو پھر اے درود پڑھنا ہے، سبحان اللہ، جس نو درود ابراہیمی کیا جاتا ہے۔ اور ایمان والے نے بھی درود و سلام پڑھ رہے ہیں۔ سرکار فرماندے رغم انف رجل، اس بندے دی نک خاک آلود ہو جائے، یعنی ذلیل ہو جائے، جہدے سامنے میں مصطفیٰ دا ذکر آوے تے او میرے تے درود نہ پڑھے۔ اللہ تعالیٰ نے ساری کائنات نو تنہا بنایا ہے، وحدہ لا شریک لا، کوئی اونا شریک نہیں، انہیں کسی نو بھی اس راج پاٹ دے اندر شریک نہیں کیتا، لیکن ذکر مصطفیٰ اتنی عظیم عبادت ہے کہ عرش والا کہہ رہا ہے کہ میں محمد تے درود پڑھدا، میرے ملائکہ پڑھ دن، ایمان والیو تسی بھی پڑھیا کرو، سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن جڑے سرکار تے درود پڑھ دن نا، جس ویلے دعا واسطے ہاتھ اٹھان دن، الدعاء موقوف، دعا اتنی دیر موقوف ہو جاندی ہے، بین السماء والارض، زمین تو آسمان دی طرف پرواز نہیں کر دی جب تک مصطفیٰ دا امتی حضور تے درود نہ پڑھے، سبحان اللہ العظیم۔ اور حضور صلی اللہ علیہ وسلم ایک صحابی کہنے لگا اس حکم تو بعد حضرت کعب، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کنک درود پڑھیا کراں، چوتھائی حصہ پڑھ لیا کراں؟ فرمایا ان زدت فہو خیر لک، اگر تعداد بڑھا دیں تیرے حق دے اندر بہتر ہے۔ کہنے لگا فالنصف، اللہ دے نبی ادھا ٹائم میں دوسریاں تسبیحات کراں، نوافل پڑھاں، ادھا ٹائم میں درود پڑھاں۔ فرمایا ان شیطا،
تیری مرضی ہے، ان زدت فہو خیر لک، اگر تعداد بڑھا دیں تیرے حق دے اندر بہتر ہے۔ کہنے لگا اللہ دے محبوب اگر میں 3 حصے درود پڑھا، ایک حصہ دوسرے اعمال نفلی کرا، پھر کس طرح ہے؟ فرمایا کہ ان زدت فہو خیر لک، اگر تعداد بڑھا دیں تیرے حق دے اندر بہت بہتر ہے۔ کہنے لگا کملی والیا اگر سارا وقت ہی ہر وقت ہی درود پڑھدا رہواں، سرکار فرماندے نے پھر رب دنیا دیاں پریشانیاں بھی دور کر دے گا، پھر رب آخرت دیاں پریشانیاں بھی دور کر دے گا، اللہ تینوں دنیا آخرت دے اندر سرخرو فرما دے گا۔ سبحان اللہ العظیم۔ پر شرط ہے جے کہ دسیا ہویا درود نبی پاک دا ہوئے، وہ درود خدا دے حوالے ہوندا ہے۔ انہاں نوں تے خدا تے یقین ہی نہیں جنہاں نے مقابلے چ درود بنائے نے، یہ تے اپنا درود ہوا دے حوالے کر لیں۔ کی کہندے نے؟ اے ہوا مدینے جانا، جا کے یہ ماجرا سنانا، کھڑے ہو کے پڑھ دینا، کہتا ہے تیرا دیوانہ یا نبی سلام۔ استغفر اللہ العظیم۔ اللہ دے نبی نے درود حوالے نہیں کیتا، اللہم، درود ہوا دے حوالے نہیں، درود خدا دے حوالے ہے۔ ہوا ہو رہے تھے خدا، ہوا مخلوق ہے اور خدا خالق ہے۔ ہر کوئی کہتا ربا ساڈا درود تیرے حوالے، اینو رب نال ایڈا اختلاف ہے، کہتا کہ نہیں میرا درود تے ہوا دے حوالے، تیری جدا پسند میری جدا پسند، تجھ کو خودی پسند مجھ کو خدا پسند۔ سبحان اللہ۔ مکہ کی یہ مکے دے اندر مکے دی سوغات تلبیہ ہے، مکے دی سوغات کی ہے لبیک اللہم، اچھی بولو نا لبیک اللہم، یہ سوغات مکہ ہے۔ سبحان اللہ۔ اللہ میں آ گیا، اللہ میں آ گیا، میں حاضر ہاں حاضر ہاں۔ اس قوم نے تے لبیک تے بھی ڈاکہ مار لیا، لبیک تے بھی کی کر لیا۔ آج تو 2 سال پہلے تک ساری امت سارے فرقے کہنے سن لبیک اللہم، اور لبیک یا رسول بن گئی۔ لبیک اسی رسول اللہ نو پوچھ لینے یا اے اللہ دے نبی تسی کنوں لبیک کہندے ہو؟ فتح مکہ دے موقع تے حضور بھی یہی فرمانے نے لبیک اللہم، اچھی بولو نا لبیک اللہم۔ رسول نو خدا دے مقابلے چ کھڑا کر رہے ہیں۔ ستیہ ناس ہوئے انہاں لوگاں دا جنہاں نے اپنی سیاست بھی نبی دے نام تے چمکانی شروع کی تھی ہے۔ ایک اور اٹھے وہ کہتے ہیں لبیک یا حسین، وہ کی کہتے ہیں لبیک یا حسین۔ میں حسین نو پوچھیا تو کنوں لبیک کہنا ہے؟ حضرت حسین فرماندے میرا لبیک تے ہوئی ہوئی ہے لبیک اللہم، اچھی بولو گے لبیک اللہم۔ حضرت عمر نے، حضرت ابو بکر عثمان و علی نے، میرے محبوب دی آل نے جدو بھی عمرہ کیتا، جدو بھی حج کیتا، یہی آکھیا لبیک اللہم۔ حسین دا ترانہ بھی لبیک اللہم لبیک، رسول دا ترانہ بھی لبیک اللہم۔
فرقہ واریت وہ لوگ پھیلاندے ہیں جڑے اسلام دے شعائر نو متنازع بناندے ہیں۔ اللہ اکبر۔ اور مدینے دی سوغات درود پاک ہے۔ حاجی مدینے جاندہ ہی حضور دی بارگاہ دے اندر درود و سلام واسطے ہے، وہ دے سفر دا ہور کوئی مقصد نہیں۔ وہی کہنا ہے ساری زندگی وحدہ لا شریک پڑے ہے نماز دے اندر، جس اللہ دا نام ان دیکھیاں لے آئے، اللہ تیرا شکر ہے تو سانو اپنے گھر بلایا، اپنا گھر دکھایا اور فرمایا کہ دل دی تمنا پوری ہو گئی۔ سبحان اللہ، دل دی تمنا پوری ہو گئی جدو اللہ دا گھر اودیاں اکھاں دے سامنے آ گیا، جدو یہ سمجھدا ہے میرے رب دی تجلی میرے تے پی رہی ہے اور میں کہہ رہا لبیک اللہم، اور جس ویلے کہندا یا اللہ ساری زندگی نمازاں چ پڑھیا ہے اشہد ان محمدن عبدہ ورسولہ، ساری زندگی دو درود ابراہیمی پڑھن، اللہ فرماندے جہدے نام دے پڑھے نے چل پھر سفر کر اس مصطفیٰ نو بھی مل کے آئے ہائے اس مصطفیٰ نو بھی، اور حضور فرماندے میرے روزے نو میری قبر نو اس نیت دے نال دیکھ کے تو محمد نو دیکھ رہے ہیں۔ میں حدیث سنائی سی تینوں پچھلی دفعہ، اس واسطے اتھے رو رو کے دل دے داغ دھل گئے۔ مکے دے اندر مدینے دے اندر جس ویلے گیا تے انہوں حاجی نو عمرے والے نو اتنا سکون ملیا جویں بچے نو ماں دی گود چ سکون ملتا ہے۔ مکہ علیحدہ ہے تے مدینہ علیحدہ ہے، اور دونوں نو ملا دیو تے پھر بن جاتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ اس واسطے میں کہنا کعبے دا دوارا کیا کھا اجی روزے دا نظارہ میں کیا کھارو زیدہ نظارہ میں کیا کھا کعبہ کیے اتھے درد سنائے جاندے نے، اتھے درد سنا مل کے کہنا اتھے درد سنائے جاندے نے، اتھے درد سنائے جاندے نے، روزہ کیے اتھے درد ونڈائے جاندے نے، اتھے درد سنائے جاندے نے، اتھے درد ونڈائے جاندے نے۔ سبحان اللہ، کیسا خوبصورت نبی ہے۔ ایک جھلک جو دیکھی یوسف نے ہاتھ کٹ لے مصر دیا عورتاں نے، ہاتھ کٹ لے مصر دیا عورتاں نے، او ایتھے بن ڈٹھے او دے نام تو، ایتھے بن ڈٹھے او دے نام تو، لکھاں سر کٹوائے جاندے نے۔ گونج آ جائے یار، ایتھے بن ڈٹھے او دے نام
नाम उतों लखा सिर कटवाए जांदे ने। सुभान अल्लाह। एक बार फरिश्ते रोज़े ते उजड़े आंदे फिर न आंदे ने, जेड़े आंदे फिर न आंदे ने। महबूब दे उम्मती ने जेड़े, महबूब दे उम्मती ने जेड़े, मुड़ मुड़ के बुलाए जाने ने। मिल के कह रहा है इंशाअल्लाह अल्लाह ले जाएगा। तमन्ना सच्ची है तो जाएगा। उथे है पैसे नाल नहीं कोई जाता, उथे सच्ची तलब नाल जाता है। इस वास्ते मैं कहना महबूब दे उम्मती ने जेड़े, मुड़ मुड़ के बुलाए। सुभान अल्लाह नज़ीम। दिल करता है ना कि अल्लाह के नबी सारी जिंदगी दरूद पढ़े पर तू सामने नहीं। अल्लाह फरमाते ने आ जा, ऐ तेरे सामने मेरा महबूब है, ये सुनता है, इनू दरूद पढ़ के सुना। ये सुनता है, इनू दरूद पढ़ के। हाय हाय जेड़े पढ़ ले केड़ी केड़ी तवज्जो हाथ खड़ा करे, बाकियां दी है नहीं। मैं कहा जी तवज्जो है हाथ खड़ा करे। सुभान अल्लाह, वाह जी वाह। अज तो भी सारे ही ध्यान नाल सुनते पे ने। अल्लाह पाक जेड़े जेड़े ध्यान नाल सुनते पे ने ना, वो जदों जाके सरकार की बारगाह च पढ़न तो सरकार भी सुन के शफात की एप्लीकेशन से दस्तखत फरमा दें। इस वास्ते मैं कहना जेड़े पढ़ ले ने नबी ते दरूद, वसदियां ओथे सदा खुशहालियां। वसदियां ओथे सदा खुशहालियां। मिल के क्या वसदियां ओथे सदा खुशहालियां। इंशा अल्लाह एक दिन वेखांगे जरूर। सुभान अल्लाह। जड़ा कहते ना इंशाअल्लाह जाना है, इंशाअल्लाह कवे दुआ मंग, दुआ समझ के पढ़े। इंशा अल्लाह एक दिन वेखांगे जरूर। ओ सब्ज गुंबद ते सुनहरी जालियां, सब्ज गुंबद ते सुनहरी जालियां। जे न चुगिया मदीने पालियां, ओ सैया बड़िया नसीबा। तेरे घर रिहा रब दा लाडला, तेरे घर रिहा रब दा लाडला। वाह हलीमा तेरियां खुशहालियां, वाह हलीमा तेरियां खुशहालियां। ओ जेड़े पढ़ दे ने नबी ते दरूद, वसदियां ओथे सदा। सुभान अल्लाह नज़ीम। हुजूर फरमाते ने ये जन्नत च मेरे नाल रहना है। केला केला दिल करता है कि इत्थे नहीं तो उत्थे हर वेले हुजूर दा मुखड़ा वेखे हाथ खड़ा करे ना। हर वेले सरकार की सोबत होवे, हर वेले हुजूर दे नाल रवे, हर वेले दर्शन करे।
اللہ اکبر. دید دا بہانہ ہوئے تو خوشی عید جنی ہوئے. آئے آئے خوشی کنی ہوئے؟ عید جنی. دید دا بہانہ خوشی عید ہوئے. حضور فرماندے ہیں جے تیرا دل کردا ہے کہ ہر ویلے مصطفیٰ دے نال تینوں اللہ جنت چ بھی مزے عطا کرے، فرمایا کہ پھر انج کر اکثرہم علی صلاتن. توجہ کر ذرا، اکثرہم علی صلاتن، کثرت نال درود پڑھنا تیرا کام میں. جنت چ تیری سیٹ محمد دے نال ریزرو کر دینا رب ذوالجلال دا کام ہے.